غازی ممتاز وہ جڑ ہے جڑی آن والیاں کئی صدیاں بعد بھی ریکارڈ کوئی نہیں ٹوٹن گے. غازی ممتاز تے آن والے نسلاں بھی ساڑیاں جمپ لے لے کے کہن گے او جنا سی تو او کوئی جنا ہے یار تو کی شے سی ہو یار. پھانسی دے پھندے دی طرف جا رہا ممتاز قادری تے پچھو ملک دل پذیر آواز لائی بھائی جان ایک باری منہ وکھانا ذرا دوبارہ. تے ممتاز قادری مڑ کے نہ ویکھیا انج انج کردا گیا. اللہ اکبر. اے عقل وچ گل آندی. ملک دل پذیر صاحب میں نے خود گل سنائی میرے نال گجراں والے گئے لاہوروں بیٹھ کے میں کہا کوئی ایہو جی گل سناؤ جڑی میں نے سنی ہوے. تے انہاں کہا اے گل نویں ہے جی. کہندے پھر اسی ابا جی نو کیا تسی آواز لاؤ چھڑنا شاید ناراض ہے. کہنے لگے ابا جی کیا بیٹا ایک باری مڑ کے ویکھنا. انہیں پھر انج انج کیتی. پھر بہنا آواز لائی. بہنا دی آواز ہوتے تو بندہ ویسے ہی مر جاندا. بہنا خالی فون کر دین میں اوکھیاں تے برا ویسے ہی مر جاندے باویں سوکھیاں بھی ہون. تے بہنا بھی آواز لائی پھر بھی انہیں انج انج کیتا. دسو یار کی شے سی او بندہ. او تہاڈی کوئی کانڈ لوا کے گیا. کوئی اوباما تانا دے گا تانوں کوئی کافر تانا دے گا قیامت تک کہ عاشق رسول سی تے انج گل کیتی. پھر 5 سالہ محمد علی نو کیا انہیں بیٹے نو انہیں کہا تو آواز لا یار پتر نو پیو نو. محمد علی پچھو آواز لائی. انہیں کہا ابا جی ایک باری مڑ کے تے ویکھو تسی سوچو 5 سالہ پتر ہوئے تے پیو پھانسی دے پھندے دی طرف جا رہے ہوئے تے مڑ کے اس پتر نو بھی نہ ویکھے. کس چیز سی ہو کیڑی بات سی. میں اقبال کو پوچھا میں کہا دس اقبال ہے کیڑی شے سی. اقبال کہندا ہے مومناز عشق اس و عشق از مومناز عشق رانا ممکن ہے وا ممکن اس عقل صفاق است تو صفاق تر پاک تر چالاک تر بے باک تر عقل محکم از اساس چون و چند عشق اریاں از لباس چون و چند. کیوں جی ساڑا سر جھکا کے گیا جی. اے ساڑے جڑے مسلمان بچے نا پولیس والے انہاں نو تے سارے نو پیچھے ہٹا دیتا گیا. ممتاز قادری نو پھانسی دین لگیا بھئی انہاں دا تے ایمانی جوش غیرت چاہ جانی. مرزائی برتے کیتے گئے مرزائیاں دی اوڑ چ لے جایا گیا. تے دسو یار ممتاز قادری مڑ کے پتہ کیوں نہیں ویکھیا. او مرزائی جڑا عملہ سی نا نال انہاں اسی ویلے ممتاز قادری دی مووی بنا لینی سی تے نیٹ تے دے دینی سی.